سنو بابیو، او منکرو سنو، جڑیاں غریباں دیاں تھیاں تساں ویاہنیاں نے یا اپنیاں کوئی رہندیاں جے ویاہنیاں جے ویاہ لو، اگلا مہینہ میرے نبی دے میلاد دا آ رہا جے تے 1500 سالہ جشن میلاد، پھر تانوں فکر پا جاندا غریب کی تھی کو دے ہن کر لو جو کرنا، ہون بیاہ لو جڑیاں رہ گئیاں سنیاں انشاءاللہ 1500 سالہ جشن میلاد بھی گج بج کے منانا ہے تے مصطفیٰ دی امت دے غریباں دا بھی خیال رکھنا ہے۔ یہ ادو جا کے غریبوں کی تیاں دا خیال آ جائے، 4 لاکھ دا 5 لاکھ دا موبائل جیب وچ 7 کروڑ دی گڈی تھلے، ادو تانوں موت کیوں نہیں پیندی؟ یہ تھے جدو نبی پاک دے میلاد دے جشن منائی دینے، لو جی اتنا پیسہ ادھر لگا دیتے ہو، اتنا پیسہ غریبوں کی بیٹیوں کی شادی پہ لگا دو، یہ موت پیندی کہ نہیں؟ میں اس واسطے پہلوں پہ اعلان کروں، آج 11ویں رات ہے، آج 11ویں شریف ہے تے میں تانوں 20 دن پہلوں پہ دستا کر لو بندوبست، سنیاں نے تے گج بج کے بولو ہن تے بولو، کوئی سڑدا ہے سڑ جاوے، کوئی سڑدا ہے سڑ جاوے، کوئی مردا ہے مر جاوے، کوئی سڑدا ہے سڑ جاوے،